اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اونچی آواز میں درود پاک پڑھو اللہم صلی علی میں عام ہستی دے بارے چ نہیں کیا آخدا تانوں کہ انہاں دی ذات تے درود پڑھو ساڈا تے عقیدہ ہے کہ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے بولو تو صحیح سر سے لے کر پاؤں تک تنویر ہی آگے پڑھنا ہی کوئی نہیں تو سب گرم کرو گے تاکہ بولنا گا سر سے لے کر پاؤں تک تنویر ہی چہرائے انور تو دیکھو قرآن کی تفسیر کہتی تو سبحان اللہ چلو سوکھا پڑھ لینا چلو تسا میرے نال پڑھو کنا سونا رب آقا نو بنایا کنا سونا مولانا حبیب صاحب نو پتہ لگے کہ میری مسجد میں ایک نہیں سارے مصطفیٰ دے سنا خان بیٹھے آواز ملے تے باہیں نہ ملے میں تے ملانگ مول دیا میں آگنا ساڑھی آواز نہیں جا سکتی سونا تے سوندہ بیٹھا ہے سارے زونن پڑھو کنا سونا رب کنا سونا رب آقا نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے تے سونیاں دے سارے زور پڑھو کنا سونا رب آقا بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے تے سونیاں دے مان مکھڑے تے یا
سہرا ویکھ کے اودا نوری چہرہ چن ٹوٹ کے قدماں وچ آیا تے سونیاں دے سونیاں دے غریباں دا او درد ونڈاوے تے پٹڑی مئی دی گنڈڑی چاوے جدو حبشی نو گل نال لایا تے سونیاں دے سنو کہ حضرت پڑھ کی کہہ گئی تے سونیاں دے مان سارے زور نال بولو تے غریباں دا او درد ونڈاوے تے پٹڑی مئی دی گنڈڑی چاوے جدو حبشی نو گل نال لایا تے سونیاں دے مان ٹوٹ گئے تے سونیاں دے سارے زور نال بولو تے سونیاں دے مان ٹوٹ گئے تے سونیاں سب تو پہلے دعا ہے اللہ تبارک و تعالی قبلہ حضرت علامہ مولانا حبیب احمد صاحب فریدی دامن برکاتہ العالیہ اور جتنے نبی دی عاشق آئے بیٹھے ہو جنہیں سونی محفل سجایا ہے اور اتنے سونے اس پاک محفل میں جلوہ افروز ہوئے نہیں اللہ سب دی محنت قبول فرمائے میرے دوستو یہ ماہ طیبہ اج جا کے ہر ممبر تے ویکھ لو جتھے بھی ویکھو حسین حسین دے نعرے پر بیٹھو ہر ممبر تے پاک حسین دے نعرے پر بیٹھو میرے تے تو آٹے سونے نبی عصر دی نماز میں پڑھانے سلام پھیرے باندھی نکرانی غلامہ دوڑ دیا جدو کملی والے سلام پھیرے تے آقا دے چہرے والے ویکھ کے مسکرا پئی اج کر یہ میرے لجپال آقا بہت وڈی خوشخبری لے کے آئی ہیں خوشخبری سناواں گی تے انعام لواں گی تو سب بولو کسی میرے مصطفیٰ مسکرا کے فرمایا دھیرانی تو خوشخبری تے سنانا تیرے ذمہ انعام دینا میں محمد عربی دے ذمہ عرض کر دیئے یا رسول اللہ یا حبیب اللہ تو انو مبارک ہوئے بی بی فاطمہ الزہرا پاک دے گھر وچ اللہ سونا جلال عطا کیتا ہے سیدہ پاک جھولی وچ لے کے تے کریم آقا دا راہ پہیوں تک دیا قربان جامع رحمت دا دریا جوش وچ آیا فرمایا میری بیٹی تو میں نے خوشخبری سنائیے بیٹے دی میں تینے جنت دی خوشخبری پہ دینا ہونی جی دوڑ دی جا تو میں تقریر شروع کرنے لگا کیونکہ وقت تھوڑا ہے کہ میں بڑا لمبا سفر کرنا ہے آپ فرمایا انج دوڑ دی جا خاتون جنت نو آکھ تیرا بابا پہ فرمان دے جتو تک میں ناما میرے لال نو کوئی ہاتھ نہ لاوے ادو تک میرے لال نو کوئی دیکھے نہیں جتو تک میں محمد عربی اپنے لال دا مکھڑا نہ ویکھ لما نعرہ تکبیر تھوڑی دیر گزری بی بی آمنہ پاک دا چند انج ٹردے مولا علی دے ویڑ وچ آئے خاتون جنت پاک حسین نو جھولی چ لے کے بیٹھی جدو پاک نبی آ کے چٹائی تے بیٹھے سیدہ پاک پوچھیا
عرض کرتے ہیں بابا مبارک ہوئے تو سنانا بن گئے میرے بابا کریم مبارک ہوئے تو سنانا بن گئے وہ کی منظر ہوئے گا جو تو رحمت عالم ہاتھ سے لے کیتے فرمایا فاطمہ میرا لال میرے حوالے کرے اور حضرت میرے ایک جملہ سن میں پورے ملک کے جگہ جگہ پڑھدا پھرنا میرے تے تیرے پاک نبی میرے پاک حسین چکے بستان الشہداء والا لکھ دائے کہ جس ویلے میرے پاک نبی میرے پاک حسین دے چہرے تو کپڑا ہٹایا نا میرے پاک حسین اکھ کھول کے اکھ وچ نانے نو سلام کیتا ذرا زور نال دو اکھ وچ نانے کریم نو سلام کیتا تے نانے نو پیار آیا نانے اپنے مبارک ہونٹ متھے تے رکھے اکھو نبی متھا چکیا ماں حسن لگ پئی نبی اپنے ہونٹ مبارک اکھاں تے رکھے اماں جان مسکرا رہی ہیں نبی رخسار چومے ماں دا کلیجہ پہ ٹھرتا ہے نبی اپنی زبان حسین نے منہ میں دیتی ماں ٹھرتی پئی ہے اچانک خاتون جنت دی نگاہ پئی ویکھیا کہ میرے تے تیرے پاک نبی میرے پاک حسین دے گلوے مبارک منہ وچ لے کے چوستے بھی پئے نے تے اکھاں وچوں دریا پہ چلدا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کیا بات ہے عرض کر دیا نے یا رسول اللہ یا حبیب اللہ مازاد دے کجلا والے میرے سونے کریم بابا اج دنیا دا عجیب دستور ویکھے آئے لوکاں دے گھر وچ نواسے جمدے نے نانے سینے نال لا کے مسکراندے نے یا رسول اللہ تساں میرے لاڈلے دے گلوں نوں وی چوس دے پئے ہو تے اکھاں وچوں دریا پہ چلدے نے میرے تے تو آڈے پاک نبی فرمایا اے خاتون جنت تو آڈی نگاہ میں محمد دے چمن والے مقام دے بھی بیٹھ دیئے تے میں محمد دی نگاہ دے زیبہ ہون والے مقام دے بھی بیٹھ دیئے خاتون جنت ابن مسلح تے سیدھی ہوئی یا رسول اللہ یا حبیب اللہ کیا میرا بچہ شہید ہوئے گا آپ فرمایا ہاں میری دیرانی یہ 3 دن دا روزے دار کو دکھا سارا عالم پردیدار ہوئے گا نہ کوئی یار ہوئے گا نہ کوئی مددگار ہوئے گا قربان جاواں خاتون جنت سیدھیاں ہوئیاں عرض کردیا نے قبلی والے جو تو میرا لاڈلا شہید ہوئے گا کہ اس ویلے میں امی جان بھی زندہ ہوں گی چاہے جب بابا علی المرتضیٰ بھی زندہ ہوں گے قربان جاواں میرے پاک نبی کے اکھاں وچوں آنسو چلے آپ فرمایا بیٹی روندہ تے سواروں پیا نہ میں ہوں گا نہ تو ہوے گی تے نہ ہو سی شیر خدا واہ حسین ذرا گونج پا دیو سارے آنکھو واہ حسین ایک جملہ عرض کرا رب کعبہ دی قسم یہ وعدے اتھے دے نہیں یہ وعدے ازل دے جس ویلے عالم ارواح دے وچ پوری کائنات دی روحاں کٹھیاں اللہ پاک نے روحانا خطاب کیتا قرآن چیز حضرت علماء کرام موجود بیٹھے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ اللہ آسمان پر پوچھیا کہ میری عشق دی گٹھڑی دا وزن چکے گا مولا طاقت نہیں
رب زمین کو پوچھیا عشق دی گٹھڑی دا وزن چکے گی؟ مولا طاقت نہیں. رب پہاڑاں تو پوچھیا میرے عشق دا وزن چکو گے؟ مولا نہیں. مولا پھٹ جاؤں گے، ریزہ ریزہ ہو جاؤں گے. اتھے میں اپنے عشق چاہ کے ایک جملہ آکھ دوں گا کہ جدو آسمان نے انکار کیتا، زمین نے انکار کیتا، پہاڑا نے انکار کیتا، عالم ارواح دے وچوں ایک روح بولی مولا جیڑا وزن آسمان نہیں چکدا، جیڑا وزن زمین نہیں چکدی، مولا جیڑا وزن پہاڑ نہیں چکدے، مولا کرم فرما دے اے وزن میں حسین کو لو چکوا لے. میرے جملے دا وزن بعد تولیو سبحان اللہ اچھی آپ سے. رب تے علیم بصیر، علیم خبیر، سمیع بصیر، سنن والا بھی ہے، دیکھن والا بھی ہے. پوچھنا کرتا ہے اے عالم ارواح دے وچوں بولن والی روح تو کون ہے؟ سبحان اللہ. عالم ارواح دے وچوں پاک حسین دی روح بولی مولا میں بی بی فاطمہ الزہرا دلال علی المرتضیٰ دا میں بالا سونے محمد کریم دی میں آلہ. رب فرمایا حسین جان دیو کہ میرے عشق والا وزن کی دھاؤک ہے. والا نبلو بنکم میں تے بڑے بڑے امتحان لمانگا، کدی روزے رکھوا مانگا، کدی میں قبلہ اندھیریاں دے مانگا، کدی میرا کمی دے مانگا، کدی جوان منگا گا، کدی معصوم منگا گا. عالم ارواح دے وچوں پاک حسین درو بولی میرے کریم ربا صرف انج نہیں دے مانگا، 3 دن دے روزے بھی رکھوائی مانگا. مولا 17 سال دا 16 سال دا علی اکبر بھی قربان کروائی مانگا، قاسم بھی قربان کرا دیاں گا، آن تے محمد بھی ذبح کرا دیاں گا. مولا وعدہ کرنا تیری عشق والی گٹھڑی دا وزن اپنے سینے نال لائی مانگا. تے میرے دادا جان حضرت خواجہ محمد یار صاحب آپ فرمانے میں سرائکی تو سمجھ نہیں آنی پر میں شعر پڑھنا ضرور ہے. آپ فرمانے نہیں ایو بارہا چاں بندانا، ایو بارہا چاں بندانا سینے دے وچ بندانا. ارے منہ کھولتے گا بندانا، ہڈ چم جلایا کیا یہ وعدے بولو ازل دے زورنال بولو وعدے. میں شہادت قابل ٹردہ پیر صرف ایک جملہ سنو کیونکہ آج جگہ جگہ تے تسا ممبران دے سن دے پھر دیو انہ دا ذکر بھی ساڑھے ہوتے فرض ہے. ترہ زورنال دا بولو یار آخر تک کچھ آواز نہ بولو. میرے پاک حسین عمر صرف 4 سال، زورنال بولو. دور حضرت امیر المومنین حضرت فاروق اعظم پاک دا، انہاں دے صاحبزادے حضرت عبداللہ ابن عمر ادھر پاک امام حسین. یہ دونوں مدینے دے چوک وچ پہ کھیڑ دے گئے. کھیڑ دیا کسے گل تے میرے پاک حسین ناز آیا. اکو حقے نہ تھا ناز بھی آنا چاہیے دے. اکو کائنات دے وارث جو نہیں، کائنات دے مالک جو نہیں. انج آپ جلال وچ آئے حضرت عبداللہ ابن عمر دے سینے تے ہاتھ مار کے فرمایا جا تو ساڑھے سامنے بولنا ہے، ساڑھے غلام دا پتر ہو کے ساڑھے سامنے بول دے. وقت دے حاکم امیر المومنین سونے فاروق اعظم پاک اے مغرب دی نماز پڑھا کے نہ گھر وچ پہلا لقمہ جے منہ مبارک جے پایا تے بیٹا روندا ہویا گھر وچ آیا. بڑا پیارا بیٹا سی، آپ نے بڑی محبت سی اس بیٹے نہ. فرمان لگے لے مطلب کی گئی یا عبداللہ
عبداللہ کیوں پیارو نہیں؟ عرض کرتے ہیں بابا آج کمال نہیں ہو گیا، مدینے دے چوک وچ پاک علی دے صاحبزادے پاک حسین آکھے تو ساڑے غلام دا پتر ہے، تو سمجھو کیسے ذرا زور نال بولو، تو ساڑے غلام دا پتر ہے۔ بابا سارا مدینہ کٹھا سی چوک دے وچ، جدو انہاں فرمایا میں ایک ایک دے منہ وال ویکھیا سارے میرے وال پہ ویکھتے سے، اللہ دی قسم ہے سونے فاروق اعظم پاک انجھ لکمہ منہ پہ پاندے نے، لکمہ زمین پہ گر گیا، زمین پہ آگے بیٹھے، آپ یہ نہیں پوچھا، آپ فرمایا اللہ جپال کھلوتا کی تھے، وہ سونا کھلوتا کی تھے۔ دو روایتیں نے، ایک روایت ہے کہ بیٹے نو چک کے لے گئے، دوسرے اپنے بیٹے نو فرمان دے بیٹا ایک کام کریں گا، جی بابا، فرمایا ایک کاغذ دا ٹکڑا لے جا، قلم بھی لے جا، وہ سونے نواز جڑے ناز بیا فرمان دے لکھ دینا ہے، اور یار بولو اے جیڑا ناز پہ فرمان دے ہو اے لکھ دے ہو۔ حضرت عبداللہ ابن عمر گئے جا کے پاک حسین نے جدو فرمایا فرمایا ایسا لکھ دے تو ساڑے غلام دا پتر ہی زور نہ زور نہ بولا جے دی آواز اچھی ہوئے آج رات مدینے دی زیارت، جے دی آواز اچھی ہوئے واللیل دی زلفان دی زیارت، پتہ تھا لگے جو عاشقہ نے بول کے گیا۔ عرض کرتے رہے سونیا یہ جملے لکھ دیں گے، آپ فرمایا ایسا لکھنے عمر ساڑھا غلام ہے تو ساڑھے غلام دا پتر ہے، قربان جاوا سونے فاروق اعظم پاک دے اکھاں وچوں آنسو آ گئے، آپ مدینے دے چوک وچ آ گئے، وہ کاغذ لہرا کے سارے مدینے والیاں نو فرمان دینے مدینے والیاں سارے گواہ ہو جاؤ، جدو میری اس دنیا تو تیاری ہو گئے، جدو مینو میرے روزے دے اندر سنان لگو، میرے کفن دے اندر ایک کاغذ دا ٹکڑا رکھ دیو، جدو قبر جاواں گا فرشتے آ کے پوچھن گے من ربو کا ما دینوں کا ما تقولو فی حق ھذا الرجل، جدو پوچھن گے میں آکھاں گا میرا راہ چھوڑ دیو، اسا اہل بیت کے دروازے تو جنت ٹکٹ لے کے آیا، سارے پڑھو تیری نسل پاک میں ہے بچہ نور کا، تیری نسل ہے بچہ دو محرم پاک نو کربلا دے اندر داخل ہوئے، تین گزری، چار گزری، پانچ چھ گزری، جدو سات دی شام آئی نا لائن ایک نو آرڈر کڑیا کہ چرند پیئے پرند پیئے منہا نہ کیجیو، پر فاطمہ کے لال کو پانی نہ دیجیو، انہیں آکھیا آل محمد پانی بند کر دیو۔ 7 محرم نو پاک نبی دے گھرانے دے اکو پانی بند ہویا، 8 گزری،
9 دا دن چڑھیا 9 دا دن تے 10ویں دی رات آئی سارا اہل بیت قرآن دیا تلاوتاں کیا کرتا ہے اب سارا اہل بیت قرآن دیا تلاوتاں کیا کرتا ہے وہ دروازے پہ بجتے نہیں رات گزر دی گئی جو صبح دی نماز دا ٹائم ہوئے نا فجر دی 10 محرم دی صبح ہوئی میرے پاک امام علی مقام اپنے خیمے میں جو نکلے چل دیا میرے پاک امام چل دیا ان خیمیاں تو گزر دے ایک خیمے دے قریب گزرے جیدے اندروں سورہ یاسین کی پڑھن کی آواز پہیا پتہ نہیں کتنی دیر فاطمہ الزہرا دا پاک لال قرآن سنتا رہا اکھاں میں جو آنسو رہے ان پردے دے قریب منہ کر کے میرے پاک لجپال آواز دیتی علی اکبر دوسری دفعہ آواز دیتی جو تیسری دفعہ آواز دیتی نے لبیک یا بابا انج کر کے میرے پاک علی اکبر خیمے پاک تو باہر ہے میرے پاک حسین اپنی کل کمائی والی نگاہ کی تھی کل کمائی والی نگاہ کی تھی بابا خیر تے ہے سارا خیمہ آرام پہ فرمان گئے سارا خیمہ کہ تو سب بے چین ہو فرمایا بیٹا یہ تیرا بھی جوان پتر ہوتا ہے تو میں تیرے کو پوچھنا بیٹا انج کر اج کربلا دے سرف دے میدان والے اپنی مٹھی آواز وچ آزان تے سونا پانی کے ہے کوئی نہیں مٹی نال تیمم کر کے شہزادہ علی اکبر پاک آزان دیتی پر آزان دی آواز ہی ہو چیئے زمین دا کلیجہ ہل گیا آسمان ہلن لگ گیا پورم دی اکھا میں چواز ہوا کہ مولا جے دی آواز اتنی مٹھی ہو شہزادہ خود کتنا مٹھا ہے قربان جاؤ چند لمحے گزرے میرے پاک حسین مٹی نال تیمم کر کے آپ مسلح دے جلوہ افروز ہوئے انج نماز پڑھن والے اندے گئے کو صفحہ پڑھ دیا گئی سارے سنتا پڑھ کے حضرت شہزادہ علی اکبر ویکھیا باپ دے اکھاں وچوں آنسو فرمایا بابا خیر تے ہے فرمایا بیٹا نماز نو تھوڑی جی دیر ہے تے نماز دے بعد یہ جنگ شروع ہونی ہے بیٹا انج نہیں کردا جا کے ذرا کربلا دے میدان دا نقشہ دا دیکھا سبحان اللہ بیٹا کربلا دے میدان دا نقشہ دیکھا حضرت سیدنا علی اکبر پاک گئے انج میدان چل گیا بستان الشہداء والا لکھ دائے اور روز الریاحین والا لکھ دائے انج چل دیا میرے پاک امام دائے لاڈلا شہزادہ کدی اس پاسے جان دائے کدی اس پاسے جان دائے انج چل دیا سرکار ایک اونچے جے مقام تے گئے اچانک زمین وال نگاہ کی تھی ایک ڈنگے جے مقام تے ایک بی بی بیٹھی سبحان اللہ ایک برکے دے اندر پاک بی بی بیٹھی ہے جیڑی زمین دے ہوتے اپنے دوپٹے نال صفائی پہ کی ہے پاک علی اکبر فرمایا اما تو کون ہے اس سہارا دے وچ کیوں پتھر کٹھے پئی کر دی ہے یہ پتھران دی صفائی کی جگہ دی صفائی کیوں پئی کر دی ہے پر آپ پوچھیا اس بی بی جواب نہیں دیتا بس رون دی آواز ہے دوسری دفعہ آپ آواز دیتی بی بی جواب نہ دیتا تیسری دفعہ آپ آواز دیتی بی بی جواب نہ دیتا حضرت علی اکبر پاک واپس آگئے جماعت کھڑی ہو گئی جدو میرے پاک امام حسین سلام پھیریا نا تین اکھاں دے آنسو صاف کر کے جوان بیٹے وال ویکھ کے فرمایا بیٹا میدان دا نقشہ ویکھ آئے سبحان اللہ
بابا سارا میدان ویکھے آئے جگہ جگہ دا نقشہ ویکھے آئے پر ایک گل سمجھ نہیں آئی ایک مقام دے میں ایک بی بی نو بیٹھا ویکھے آئے جیڑی روم دی بھی ہے جگہ نو صاف کر دی ہے پتھرہ چوک چوک کے جھولی ویت پئی پان دی ہے میں 3 دفعہ اماں کھے آئے اس بی بی روتے دوی کھایا ہے پر سونیاں بولی نہیں قربان جاوا میرے پاک حسین جے اکھاں وچوں آنسو آ گئے آپ رو کے فرمایا میرے علی اکبر تو پچھانی آئی ہے تیری دادی حضرت سیدہ فاطمہ جڑے اس جگہ نو صاف کرنا جس جگہ تے میرا علی اکبر ڈگنا ہے جڑے جگہ تے میرا قاسم زمین تے ڈگنا ہے جڑی جگہ تے میرا اون محمد زمین تے ڈگنا ہے میرے دوستو یہ جنگ شروع کدی اون گیا کدی حضرت محمد گئے کدی حضرت قاسم گئے یہ واری واری سارے قربانیاں دیندے گئے واری قربانیاں دیندے گئے ایک لمحہ وہ بھی آیا جدو حضرت امام حسین اپنے خیمے پاک آکے اپنا صندوق مبارک کھولیا بچو نانگ محمد دی دستار کری سر تے پائی بابے علی حضرت امام حسن پاک دا پٹکا گل میں پایا بابے علی المرتضیٰ دی تلوار اپنی کمر نال حائل کی اچانک آپ دے گنہ دے نال ایمی ہوا آئی جی میں کدی مدینے دی گلیاں میں چاہیے آپ یہ مڑ کے بیٹھیا کہ آپ کا شہزادہ علی اکبر اکھاں وچوں آنسو نے تے سامنے کھڑے ہو کے عرض کرتے نے بابا صبح تو لے کے ہون تک میں انتظار ہی کرتا رہا بابا غیر بھی قربانیاں دے گئے اپنے بھی واری قربان ہو گئے بڑی دیر دا انتظار پیا کرنا کہ بابا قدوں مینوں اشارہ کرن گے بابا تساں تے اجازت نہیں دیتی میں خود ہی تلوار بن کے تواڈے قدماں وچ آ گیا بابا اجازت دیو میں میدان وچ جاؤں حضرت امام علی مقام جدو یہ جملہ سنیا ٹرتے ہوئے اپنے بیٹے کو گئے فرمایا بیٹا جا اپنے خیمے میں سو جا آج تیرے بابے کو موت دے علاوہ کوئی نہیں عرض کرتے رہے بابا اجازت دیو میں میدان میں جاواں بابا اجازت دیو میں میدان میں جاواں قربان جاواں جدو اسرار ودیا نا حضرت امام علی مقام دے اکھاں وچوں آنسو آئے آپ رو کے فرمایا بیٹا میدان جاندہ دے پیائے آج میدان والے نو پتہ لگے کہ علی المرتضیٰ دلال میدان میں جایا ہے قربان جاواں جس ویلے شہزادے نو تیار کیتا حضرت علی اکبر تیار ہو کے نا جب سواری دل کے سوار ہون لگے حضرت امام علی مقام آئے حضرت امام علی مقام آئے آپ فرمایا بیٹا ایک لمحہ رک جا ملے جب بیٹا سوار ہون لگا پھر ایک قدم چل کے پھر رک گئے فرمایا بیٹا رک جا تیسری دفعہ جدو حضرت علی اکبر عرض کرتے ہیں بابا بار روک دے پہو خیر کے ہے فرمایا بیٹا رج کے تیری شکل تفیق نہیں بیٹا میرا آن گیا ہے واپس نہیں آیا میرا محمد گیا ہے واپس نہیں آیا میرا قاسم گیا ہے واپس نہیں آیا میرے علی اکبر آج میدان والیاں پتہ لگ جاوے کہ علی المرتضیٰ دلال آیا ہے حضرت علی اکبر گئے میدان میں لڑ دیا کئی کوفیاں نو فنار کیتا انج بار خیمے والے ویکھتے آخرکار لڑ دیا حضرت علی اکبر سواری دی مہار موڑی خیمے والا ہے بابا کریم بار ہے پوچھتے ہیں بیٹا خیر تے واپس کیوں آ گیا عرض کر دینے بابا العطش پیاس لگی قربان جاواں عرض کر دینے بابا پیاس لگی ہے مہربانی فرماؤ ایک گھٹ پانی دا دے دیو یہ سارا لشکر میں علی اکبر دے ذمہ لا دیو قربان جاواں میرے پاک نبی دے سونے شہزادے آپ دے اکھاں وچوں آنسو آ گئے فرمایا میرا بیٹا
کریم کرتے ہیں۔ آپ فرمایا بیٹا منہ کھول، جدو علی اکبر منہ کھولیا حضرت امام حسین 3 دن دی خشک زبان بیٹے دے منہ وچ رکھ یعنی تھوڑی دیر دے بعد حضرت علی اکبر جان لگے نا، انج مڑ کے ایک دفعہ باپے وال ویکھیا، باپ فرمایا بیٹا کی پہ ویکھنا ہے؟ حضرت علی اکبر دی اکھیں چوں آنسو آ گئے، بابا بی بی سغرا دی بڑی یاد پئی آندی، میں ادھر وعدہ کر کے آیا سا کہ میں تینوں 2 مہینے دے بعد آ کے لے جاواں گا، بابا انہاں دی بڑی یاد پئی آندی ہے، میری سغرا نو آکھی تیرا اکبر بھی دنیا تو ٹر گیا ہے، تیرا اون محمد بھی ٹر گیا ہے، سب کچھ لٹا گئے نے آکھنا نے محمد دا دین بچا گیا۔ حضرت علی اکبر گئے، عمر بن سعد آکھن لگا، شمر آکھن لگا بدبختو یہ عام بچہ نہیں، یہ بھی حسین ابن علی دا لال ہے، یہ حیدر کرار دا لال ہے، کوئی ہے جڑا میرے کو رہ دی حکومت لکھواوے، جڑا اس بچے نو ذبح کرے، جڑا اس بچے نو شہید کرے، میرے کو رہ دی حکومت لکھواوے، پر جدرہ بھی آیا قربان جاوا علی اکبر فنار کیتا، فنار کر دے گئے، فنار کر دے گئے، آخرکار عمر بن سعد آکھن لگا انج ہاتھ میں چاون والا نہیں، انج کرو سارے رل کے حملہ کرو۔ میں کتاب پڑھ کے آیا، سارے گئے میدان میں، پر اس بیٹے دی لڑائی انہوں نے میرے پاک امام علی مقام ایک ٹپے تھے چڑھ کے پر دیکھتے ساتھ، جب 500 دا لشکر اس پاس آیا، 500 دا لشکر اس پاس آیا، 500 دا اس پاس آیا، کسے تلوار ماری، کسے تیر ماریا، کسے نیزہ ماریا، علی اکبر منہ خیمے بل کر کے آواز دیتی، بابا حسین، بابا جلدی آ، بابا جلدی آ، تیرا اکبر زمین تے بیا جاندا ہے، قربان جاوا حضرت امام حسین اتھو دوڑے، تیزی نال دوڑے، دوڑ گیا دوڑ گیا، جدو اس مقام تے آئے قربان جاوا گھوڑے دوڑ دینے پائے، پر علی اکبر دی آواز آندھی پئی ہے، پر علی اکبر نظر نہیں پیاندا۔ حضرت امام علی مقام ایک ٹپے تے چڑھ گئے، آپ فرمایا اکبر بیٹا کتے میں سامنے کیوں نہیں آندا؟ بابا میں ادھر ہوں، بابا میں ادھر ہوں، بابا میں ادھر ہوں۔ جدو میرے پاک شبیر اس مقام تے کھڑے ہو کے منظر ویکھیا، کتے جوان بیٹے دے ہاتھ نظر آئے، کتے جوان بیٹے دے قدم نظر آئے، کتے جوان بیٹے دا جسم نظر آیا۔ میں سلام نہ بھیجا پاک حسین دی عظمت دے کربلا دے میدان میں، جدو بیٹے دی سارا جسم انور کٹھا کیتا، آسمان وال منہ کر کے آتے ہیں میرا ربا ہون راضی ہے، میرا ربا ہون راضی ہے۔ آپ چادر مبارک لائی، جوان پتر دا لاشا گٹھڑی وچ رکھ کے میرے پاک امام موڈیاں تے رکھ کے جدو خیمے وال ٹرے نا، تے بستان الشہداء والے ایک جملہ لکھیا، جدو پاک امام میدان وال آیا دوڑ دے آئے، جدو بیٹے دا لاشا چاپ کے خیمے وال ٹرن لگے، امام ٹرے نہیں زمین تے بیٹھ کے نا گوڑیاں دے پل پہ جانے گوڑیاں دے بل چل دیا جدو خیمے دے کول پہنچے، اچانک آپ نے اوپر خیال آیا ایک دکھڑی لے کے سامان والے خیمے میں جا کے رکھ دیتی۔ تھوڑی دیر گزری، میرے پاک حسین کی پاک شہزادی آئی، ان اکھاں نو مل کے آدھی ہیں بابا اندر پاک بی بیاں بھی خوش دیا، اکبر نو گیا بڑی دیر ہو گئی ہے، پتہ دے کرو اکبر کیوں نہیں آیا، ساڈا اکبر کیوں نہیں آیا؟ قربان جاوا، اچانک میرے پاک حسین دے منہ مبارکہ دے وچوں یہ جملہ نکلیا کہ اکبر آگے آئے۔ شہزادی دوڑیے ہر خیمے میں جا کے آواز دیتی، مبارک ہوئے اکبر آگے آئے، مبارک ہوئے اکبر آگے آئے، مبارک ہوئے اکبر آگے آئے۔ قربان جاوا ساریاں بیبیاں برقع پا کے جدو سامان والے خیمے میں چاہیاں، حضرت امام علی مقام جڑی قاسم دی لاش چوک کے لے آئے، جڑے آن تے محمد دی لاش لے کے آئے، جدو جوان پتر دیواری ہے نا لاش پیٹ دے پیچھے لکھوا دی،
گٹڑی پیٹ دے پیچھے لکا دیا حضرت بی بی شہر بانو سامنے آئی ہے عرض کر دیا حسین میرا لال کی تھے حضرت بی بی زینب پیچھے میرا لال کی تھے قربان جاوا آپ نے فرمایا گھبراؤ نہیں تھوڑا لال موجود ہے جو گٹھڑی ہاتھ میں چرا کے حضرت امام علی مقام نے گٹھڑی دی گنڈا کھولیاں گئیاں قربان جاوا جو پاک بیبیاں دی نگاہ میرے پاک علی اکبر دے ہتھاں دے پئی جدو آپ دے جسم انور دے پئی کسے دی نگاہ قدمہ دے پئی قربان جاوا ساریاں پیاں روندیاں نے قربان جاوا میرے پاک امام علی مقام فرمان دے اے شہزادیاں روبو نہیں تو صابرہ دی اولاد ہو ان اللہ مع الصابرین میں تے یہ آکھاں گا میرے پاک حسین سارا کنبہ قربان کروا دیتا تو نان محمد دین بچا دیتا زورنال بڑھو نان محمد دین صرف ایک جملہ سنو ادھے بعد اجازت کہ جدو ایک کربلا دا واقعہ ہو گیا 13 محرم ایک قافلہ لے کے دمشق وال چل دیا یزید دے دربار وچ ہو کے جدو ایک قافلہ مدینے وال چلیا جدو ایک قافلہ مدینے وال چلیا صرف ایک جملہ سماعت فرماؤ چل دیا ایک قافلہ جدو مدینہ طیبہ پاک دے نزدیک پہنچیا صرف 3 میل دور ہے مدینے تو بولو کتنے میل دور ہے 3 میل دور ہے تے نماز صبح دا ویلا ہویا میرے پاک امام دے پاک شہزادے امام زین العابدین فرمایا اے محمد بن اشس ذرا سنگل کھول اسا رب نو تو 2 سجدے کر لئیے اسا رب دی بارگاہ وچ 2 سجدے کر لئیے قربان جاوا میرے تے تیرے پاک امام حسین دے پاک شہزادے مٹی نال تیمم کر کے جدو کرنا وچ انگلی رکھ کے اللہ اکبر دی صدا بلند کیتی رب کعبہ دی قسم اے آواز آسمان والے سنی قربان جاوا اے درختاں نے چون کے پہاڑاں دے حوالے کی تھی اے آواز ہوا دے حوالے کی تھی تے ہوا اڑان دیا اے آواز مدینے دی گلی وچ لے گئی سبحان اللہ کہ اس ویلے صبح دی نماز بولو پہلے نا ایک بکر وال بکریاں لے کے جنگل وال پیا جاندا ہے اچانک وہ دے کنہ میں حضرت امام زین العابدین پاک دی آواز رہی انہیں روٹی زمین کے رکھ کے آسمان وال ویکھ کے عرض کر دے میرے کریم ربا اگر میں بھولتا نہیں یہ پاک حسین دے بچڑے دی آواز ہے پاک حسین دے لال دی آواز ہے انج آواز والے پاسے دوڑن لگا دل وچ خیال آیا میں تے جاندا پیا اس دروازے تے خوشخبری دیواں جنہاں نوں 6 مہینے ہو گئے ویراں دا انتظار پیا کردی انج دوڑ دیا جدو اہل بیت دے دروازے تے آیا ہے ویڑا ایک کے تے اندر کمرہ 40 ہے ویڑا ایک کے کمرہ 40 قربان جاوا اس بکر والے انج دروازے دے کنڈے تے ہاتھ رکھیا تے حاجی آواز بلند کرن لگا قربان جاوا اندروں آواز آئی میرے کریم ربا میرے رحیم ربا نائک برنا اصغر آیا تے نہ آئی بہن سکی بکر بال دروازے دے نال ان صدا دیتی اے سیدہ مبارک ہوئی تیرے وچھڑے ہوئے ویر آ گئے نہیں تیرے وچھڑے ہوئے ویر آ گئے نہیں تیرے وچھڑے ہوئے لال آ گئے تیرے وچھڑے ہوئے ویر آ گئے
جدو بی بی دے کنا وچ آواز گئی نا تے صبح دی اذان دا ویلا سی ادھر امام زین العابدین اذان پہ دی بی بی پاک سے سجدے تو چکیا ہر دروازے تے تالے تو گزر دیا ہویا ایک دروازے تے کول گئی اندر منہ کر کے فرماندی ہے دادی اماں باہر کوئی آگتا پہ ہے کہ میرے ویر آئے نہیں اماں جلدی کر میرے ویرن اندر لیا 6 مہینے ہو گئے میں اکبر دا منہ نہیں بیکھیا 6 مہینے ہو گئے میں قاسم دا مکھڑا نہیں بیکھیا 6 مہینے ہو گئے میں علی اصغر نو آج تک بیکھیا ہی نہیں قربان جاوا پاک بی بی چل گیا جدو دروازے دے آئی گلی سنج نظر آئی بی بی دا نام دسنا یہ برکہ پاک ہے نا آواز والے پاسے ٹر دیا اس خیمے دے دروازے تے پہنچیاں جتے پھٹا پرانا خیمہ لگا ہویا ہے پھٹا پرانا خیمہ ہے تے کوئی بابا کوئی بڑھا جا بابا دروازے وچ سر سجدے وچ رکھ کے نا رب نو راضی پیا کرتا ہے یہ بی بی جو دروازے دے کول گئیاں انج بابے وال منہ کر کے فرمان لگیاں بابا ذرا راہ دے میں نا میں اندر اہل بیت دیاں بی بیاں نو ملنا ہے پر اس وجود وچو آواز نہ آئی دوسری دفعہ اس بی بی آواز دیتی بابا راہ دے میں اندر بی بیاں نو ملنا ہے تیسری دفعہ جدو اس وجود وچو آواز نہ آئی اے بی بی جلال وچ آ گئی آپ فرمایا میں بولن والی کوئی عام بی بی نہیں میں حضرت عباس علمدار دی اماں جان ام البنین آئی کھلوتی اے بابا راہ دے تاکہ اندر میں پاک بی بیاں نو ملا قربان جاواں جدو ام البنین دی آواز اس بابے دے کنا وچ آئی نا اس وجود وچ ہلکی جی طاقت آئی انہیں سر اتے چکیا سفید داڑی ہے سفید وال ہے اکھاں وچوں آنسو نے اتھے نالیاں بڑیاں ہوئی ہیں انج کمبدے ہوئے ہاتھ اپنے متھے تے رکھ کے اس مائی بی بی وال ویکھ کے آدھے نے دادی اماں سلام دادی اماں سلام دادی اماں سلام دادی اماں سلام قربان جاواں آپ فرمان لگیاں کہ بابا تو کون ہے جرا مینوں دادی بھی آکھنا ہے جرا مینوں دادی بھی آکھنا ہے قربان جاواں اس بابے دے روح تڑپی انہاں دے منہ وچوں جملہ نکلیا آکھن لگے اماں جان ذرا غور لال تے ویکھو میں تہاڈا بچھڑیا ہویا زین العابدین چیخ مار کے بی بی یہ 16 سال دے شہزادے دے سینے تے ڈگ پڑیا میں صدقے جاواں 16 سال دی عمر چی بڈھا ہو گئے 16 سال دی عمر چی وال سفید ہو گئے بی بی پاک سینے تو منہ چکے نہ خیمے وچ گئیاں اندر کی دیکھئے معصوم بچے تے معصوم بچیاں انج کونے وچ قیدی بن کے بیٹھی بی بی باہر ہے حضرت زین العابدین والے ویکھیا پھر اندر گئیاں تیسری دفعہ باہر آتے حضرت امام زین العابدین نو سیدھا کر کے فرمان دیا آپ میرا اکبر کتے رہے میرا اولو محمد کتے میرا قاسم کتے میرا عباس علمدار کتے قربان جاوا حضرت امام زین العابدین دے اکھا وچوں آنسو آئے آپ رو کے فرمان دینے دادی اماں سارے حال سناواں گا ذرا ایک مہربانی کر اپنی جھولی نو سرانا بڑا تھوڑی دیر میں سو لوا رب کعبہ دی قسم 6 مہینے نبی دی امت نو سون ہی نہیں دیتا وہ کیے منظر ہوئے گا جدو ایک پاک بی بیاں ایک قافلہ لے کے نبی دے روضہ انور تے پہنچی ہوں گی حضرت بی بی سیدہ زینب پاک نانا پاک دے قبر انور نے جفا پاک کے آپ فرمان دیں نانا ذرا غور نال طبیق شام دی مسافرہ آ گئی ہے آج کر دیا نے نانا جان اب ایک لو میں سارا کنبہ زبا کر آئیاں اون محمد بھی دے آئیاں قاسم بھی دے آئیاں علی اکبر بھی دے آئیاں حسین جی اغیر بھی زبا کروائیاں نانا مبارک ہوئے سارا کچھ قربان کروائیاں پر نانا مبارک ہوئے تیرا دین بچائیاں سارے زور نل بولو سارے آنکھیں تک زور نل بولو
رب کعبہ دی قسم احسان ہے جہان تے مولا شبیر دار سب کچھ لٹا کے دین محمد بچا دیتا بولو سب کچھ قربان کرا کے قرآن محمد دین بچا دیتا آج اگر کربلا دے میدان میں یہ عظیم قربانی نہ ہوندی آج تیرے میرے کو نماز ہوندی نہ قرآن ہوندا آکو جو کچھ ملے ہے اس پاک گھرانے دا صدقہ زور نال بولو جو کچھ ملے ہے اس پاک گھرانے دا صدقہ ہے میں اللہ دی قسم چک کے آکھنا سارے نبی دے صحابہ نو اہل بیت نال محبت اور محبت بھی رج کے محبت اکو محبت بھی رج کے محبت صرف ایک جملہ عرض کرنا چاہنا اس ہستی دے بارے وچ کہ میرے تے تیرے لجپال نبی ایک غزوے تو واپس تشریف لے آ رہے ہیں کہ ایک مائی دا کلا کلا پتر اس غزوے وچ کام آ گیا شہید ہو گیا جن میں سارا مدینہ استقبال واسطے کھڑا ہے ماں تے پتران دا انتظار ہوتا ہے نا اور ماں تے پتر دے متھے دا پسینہ برداشت نہیں کر دی تے ماں مدینے دے چوک وچ کھڑے ہو کے جدو سونے مصطفیٰ دا قافلہ مدینے میں داخل ہویا سونے مصطفیٰ کریم نو سلام کر دے گئے مصطفیٰ جواب دن دے گئے آخر اس سفید سر والی بڑی ماں کھلوتی ہے آج کر یہ کملی والے میرا جوان پتر بھی تو تھوڑے نال گیا سی نا اے دسو وہ کم آ گیا ہے یا واپس آ رہا ہے اگر کم آ گیا ہے تو میں چند آنسو با کے صبر کر جاؤں اگر آ رہا ہے تو میں ماں تے پتر دا کھڑے ہو کے استقبال دا کرا آئے سونے مصطفیٰ جدہ پورا کنبہ کربلا دے میدان اس قربان ہویا ایک مائی دی آنسو برداشت نہ کر سکے آپ فرمایا اماں اے صبر کر اے میرے پیچھے اب حضرت عمر پیام دے لونا گل پوچھ رہے سونے مصطفیٰ دے دل وچ خیال آیا جو میں دسیت ماں رو پڑے گی اکو میرے نبی رونا برداشت نہیں کیتا حضور تشریف لائے گئے سونے عمر پاک ہے اس مائی عرض کی تھی لاج پالا اے تے دس میرا پتر شہید ہو گیا یا بچ گیا آپ خیال کیتا جو لج پال تے نہیں بولے میں کیوں بولا ان آنکھیں میں نو بھی پتہ نہیں پیچھے علی المرتضیٰ پاک پیغام دیتی انہیں کل پوچھ لے تھوڑی دیر گزری مولا علی حیدر کرار متھو آئے مائیے وہ سوال کیتا آپ خیال کیتا مصطفیٰ چپ کر گئے سونا عمر پاک چپ کر گیا تیدیش کو حکمت ہے آپ بھی فرمایا میرے کل کی پوچھ لیے پیچھے پاک نبی دا دلدار ابو بکر صدیق پہ آمدائی انہیں کل پوچھ لے تے حضرت ابو بکر صدیق دل دے بڑے نازک سن بڑے نرم سن جدو سامنے آئی نا تے مائی دا صبر بھی تا مک گیا کہ تین ہستیاں کل پوچھے کسے نہیں جواب دیتا جدو ابو بکر صدیق آئی نا مائی دوڑ کے حضرت ابو بکر دا دامن پکڑ لیا اے یار ابو بکر پاک نبی دے دلدارا ادو تک میں جان نہیں دینا جدو تک دسے گا نہیں میرا پتر مر گیا ہے یا زندہ ہے زور نال بولو میرا پتر مر گیا ہے شہید ہو گیا ہے زندہ ہے جدو سمائی کوک ماری نا حضرت ابو بکر صدیق دا دل رون لگ گیا آپ فرمایا اماں صبر کر آمدہ پیا آئے آئے تو سمجھے ہی کوئی نہیں آپ فرمایا صبر کر آمدہ پیا صبر کر آمدہ پیا حضرت ابو بکر صدیق بھی مسجد نبی پاک کے چاہ گیا تھوڑی دیر گزری اس مائی دا وہ پتر سواری تو اتریا آکے آگ دے السلام علیکہ یا رسول اللہ
آپ ابو بکر وال ویکھیا آسمان وال ویکھیا مولا ایک ہی راز ہے رب فرمایا میرے پاک نبی گل ہوئی ہے جڑی تساں ویکھی ہے کہ واقعی ٹکڑے ٹکڑے تے شہید ہو گیا ہے وہ شہید ہو گیا سی یا رسول اللہ تساں اپنی غلاماں نو رونا روندا ویکھ نہیں سکے سونے فاروق اعظم چپ کر گئے سونے مولا علی حیدر کرار بھی گزر گئے پر ابو بکر دا جدو دامن پکڑیا تے تیرے یار دا لقب بھی صدیق ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ذرا زور نال بولو تیرے تے یار دا لقب بھی صدیق ہے کہ اگر ایدی زبان تو ایک جملہ نکل جاندہ تیرے یار دے صداقت ہر فاندہ میں رب اپنی تقدیر بدل دیتی ہے تیرے یار دی زبان سچی کر دیتی ہے پانے یار نبی دے یہ جملہ پڑھو میرا سارے مل کے پڑھو پانے یار نبی دے یاران دا پانے یار اونچی آواز نہ پڑھو بنے یار اے صبح سورج نکلدا ہے نا 360 فرشتہ کتنے فرشتہ 360 فرشتہ انہوں سنگل پاگنا دروئی پھرتا ہے کدی مشرق لائے جاندہ ہے کدی مغرب لائے جاندہ ہے آپ کتاب میں بھی کھانا جدو یہ سورج اس گندے گندے کعبۃ اللہ شریف دی سیت تے آندہ ہے یہ بھی نخرے جا جاتا ہے یہ جدو غلاف کعبہ نو ویکھدا ہے نا یہ بھی مستی جا جاتا ہے فرشتے سنگل کھیتے نے یاد رک جاؤ راج کے ویکھتا لما ایک دفعہ کھیتے نہیں یہ نہیں ٹردا دوسری دفعہ کھیتے نے نہیں ٹردا تیسری دفعہ ادھا جڑا فرشتے اندر سردار ہے عرض کرتا ہے کریم ربا اے نہیں پیا ٹردا فلان وقت چندی اتھے پہنچ رہے رب فرماندہ انج کرو انہوں سونے نبی دے یار صدیق اکبر دا واسطہ دیو انہوں یار صدیق اکبر دا واسطہ دیو اللہ دی قسمیں جدو فرشتہ آگ دائے تینوں نبی دے یار ابو بکر صدیق دا واسطہ ہی ٹور پہ اے آکھو سورج اپنے مقام تو اپنا سفر شروع کر دی پانے یار نبی دے سارے زونر بڑھو پانے یار یار نبی دے بولو بولو پانے یار نبی دے باب عشق ہو رہے بھلے ستے نال نبی دے رلے کینے سنایا آنکھوں پیر علی نے سمایا جوڑا بنے یار نبی دے سارے بولو بنے یار نبی دے بنے یار نبی دے میری دعا ہے اللہ تبارک و تعالی صدقہ اس عظیم و شان سونی محفل دا قبلہ حضرت صاحب اور انہاں دے تمام رفقا جنہاں نے اتنی عظیم و شان محفل سجائی ہے اور استاد القرآ جناب قاری شکیلہ مدینہ قادری قاری شکیلہ بسا قادری قابری برکاتم العالیہ اور میرے سر دے ساتھ حضرت میاں محمد قاری محمد سلیم دامت برکاتم العالیہ اے بار بار میں اشارہ پہ کر دیں تے میں جان کے اس پاسے گیا نہیں کیونکہ گلا بیٹھا ہوئے تے میں کیا بھی اوکے سوکے گزارا کر جاؤں 15-20 میں پر اے بار بار میں اشارہ پہ کر دیں وہ تے پاٹھتے رکھ سامنے شیشہ بولو تے صحیح رکھ سامنے شیشہ
سورت وچ صورت دے پن آپ محمد آیا ہے۔ میرے دادا جان فرماندے ہیں ادھر ادھر جو دوڑدا پھرنا ہے میں دسنا پڑھو گے میرے نال ہک ہے بولو ہک ہے بولو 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 اپنی زبان پاک کرو نبی دے ذکر دینا ہک ہے سارے بولو ہر دم سکھے ہر دم سکھے جڑا ایک کٹو کر جانے تے سمجھیو کافر مشرک ہے۔ دعا ہے اللہ تبارک و تعالی تمام عاشقان مصطفیٰ دی سونی حاضری اپنی بارگاہ دے وچ قبول فرماوے اور میں التجا کرنا حضرت قاری میاں محمد سلیم صاحب دامت برکاتہ العالیہ کی خدمت ہے کہ آخری اختتامی دعائیہ کلمات فرما ادھے بعد سارے کھڑے ہو کے درود و سلام